دار گولا نے میرے آقا کریم کے اس سراپے کو اپنے انداز میں جب بیان کیا تو کیا کہتے ہیں؟ مکھ چندے بدر شاہ، اے مکھ چندے بدر شاہ، شانی ہائے مکھ چند بدر شاہ، شانی مت چمکے لاٹ نورانی، کالی زلف تے اکھ، اے کالی زلف تے اکھ مستانی، مخمور اکھین مت بریا، اس صورت نو میں جانا کھائے، اس صورت نو میں جانا کھا، جانا کھا کے جانے جانا کھا، سچ آخا تے رب دی میں شانا کھا، جس شان تو شانا سب بنیا، نو مکتی مخدت پرد یمن، میں تانو شیر پڑھن دا نہیں آکھیا لیکن ایتھوں لے کے او آخری بندے تک صرف ایک واری مچل کے سبحان اللہ بولو، نو مکتی مخدت آئے پرد یمن، من بھاور شکل چپ نہیں رہے گا، روے گا سبحان اللہ، مایا حسن کا ماں اکمل کا کتنے